محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم اللہ الرحمن الرحیم. ألم تر إلى الذين قيل لهم كفوا أيديكم وأقيموا الصلاة وآتوا الزكاة فلما كتب عليهم القتال إذا فريق منهم يخشون الناس كخشية الله أو أشد خشية. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے. درود و سلام امام الانبیاء سید الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. صاحبو اور عزیز ساتھیو، اللہ پاک دے پاک قرآن دا 5واں پارہ سورہ النساء آیت نمبر 77 میں اس وقت تلاوت کی تھی. نبی رحمت دو جہاں علیہ الصلاۃ والسلام دے سینہ پاک تے اللہ پاک نے قرآن نازل فرمایا. اللہ پاک فرماندے الم تر الی الذین، کیا تسی انہاں لوگاں وال نہیں ویکھیا، قیل لہم جنہاں نو کہا گیا کہ کفو ایدیکم اپنے ہتھاں نو روکے رکھو، واقیموا الصلاۃ وآتوا الزکاۃ نماز پڑھو اور زکوٰۃ ادا کردے رہو. فلما کتب علیہم القتال، جدو انہاں تے قتال جہاد فرض کر دیتا گیا، اذا فریق منہم یخشون الناس، تو انہاں دے اندروں ایک گروہ ایسا ہو گیا جڑے لوگاں کو ڈرن لگ پے، کا خشیت اللہ، جویں اللہ کو ڈرن دا حق سی اویں لوگاں کو ڈرن لگ گئے. او اشد خشیتن، یا پھر اس تو بھی زیادہ اللہ دے ڈر تو بھی زیادہ لوگاں دا ڈر انہاں دے دل اندر پہ گیا. وقالو، اور آندے کی نے، ربنا لما کتبت علینا القتال، اللہ کیوں ساڈے تے قتال فرض کر دیتا، لولا اخرتنا الی اجل قریب، کیوں نہیں ایک مدت تک سانو ہور مہلت دیتی، حالے قتال حالے جہاد فرض نہیں سی کرنا. قل متاع قلیل، قل متاع الدنیا قلیل، اے میرے پیغمبر انہاں نو کہہ دیو اے دنیا دا ساز و سامان بہت تھوڑا ہے، تہاڈی زندگی بھی بہت تھوڑی اور اے دنیا دا ساز و سامان بھی بہت تھوڑا. والآخرۃ خیر لمن اتقی، اور آخرت دی زندگی بہترین ہے انہاں لوگاں واسطے جڑے تقوی اختیار کردے نے. ولا تظلمون فتیلا، اور ایک دھاگے دے برابر بھی، ایک ذرے دے برابر بھی تواڈے تے ظلم نہیں کیتا جائے گا. اس آیت دا پس منظر کی ہے میں بیان کر کے اپنی بات شروع کر دیں. مکے دے اندر جدوں اسلام دے باشندیاں تھے بہت زیادہ ظلم و ستم ہویا، خاص طور تے حضرت ماجی سمیہ اور حضرت یاسر جدو شہید ہوئے تو مسلمانہ نے جڑے 40 دی تعداد دے اندر موجود سن، انہاں کہا اللہ دے پیغمبر اسی کوئی نام مرد تے نہیں نا، اور ساڈے اندر اپنے مسلمان بھیناں بھراواں دا احساس بھی ہے، سانو اجازت دیو، اسی یہ بدلہ لینا چاہنے ہیں، اسی جہاد کرنا چاہنے ہیں، اسی کفار دا مقابلہ کرنا چاہنے ہیں. تو اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ حالے وقت ہی نہیں آیا جڑا تسی لب دے پھر دیو. کفو ایدیکم، ہتھاں نو روکے رکھو، اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ، بس نماز پڑھو، زکاتاں یعنی پاکیزگی اختیار کردے رہو، اور
اپنے ہاتھوں نو روک کے رکھو، جننے ظلم و ستم ہوندے نے برداشت کرو۔ کیوں جے اگر تسی حالے تہاڈی جڑ پہ لگدی، اگر ہن کفر دا مقابلہ شروع کر دیتا تے تناور درخت بنن تو پہلے ہی جڑوں کھاڑ کے سٹ دیتا جائے گا۔ اے ہے منہج انقلاب نبوی، منہج انقلاب نبوی، جن انقلاب نو جس طریقے کار نو جن مراحل نو طے کردیاں نبی علیہ الصلوۃ والسلام نے اللہ دے دین دا انقلاب برپا کیتا ہے۔ تو اللہ فرماندے پہلے تے اے آندے سن بھی ساڈے ہاتھ کھول دیتے جان، اسی لڑنا ہے، لیکن ہن مدینے دے اندر آ کے جدوں اسی قتال فرض کر دیتا ہے، ہن انہاں دے وچوں کچھ لوگ ایسے نے جڑے اللہ جویں اللہ تو ڈرن دا کہ اوویں لوگاں تو ڈرن لگ پے تے آندے نے اللہ کیوں ساڈے تے قتال فرض کر دیتا ہی۔ اچھا ایتھے ایک بات ذہن اندر رہے کہ اس صورت دے اندر اکثر اللہ نے منافقین دا ذکر کیتا ہے، تے منافقین بھی کیونکہ اسلام مسلماناں دے وچ ہی سن تو اللہ پاک نے ذکر انہاں دا کیتا ہے، مومنین صادقین دا ذکر نہیں، مہاجرین و انصار دا ذکر نہیں، ان منافقین دا ذکر ہے جڑے اندر چھپے ہوئے۔ تو اللہ پاک فرما دے ہونے لوگاں کولو ڈرن لگ پے نے، ڈرنا تے رب کولو چاہیدا سی۔ انہاں نو کہہ دیو دنیا دا ساز و سامان بڑا تھوڑا ہے، آخرت دا اصل ساز و سامان ہے، او دے واسطے تیاری کرو۔ اللہ اکبر۔ اللہ پاک فرماندے اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ وان تصبهم حسنۃ یقولوا هذه من عند اللہ۔ اے میرے پیغمبر جہاد تو ایک کنی تاں کتراندے نے، انہاں نو موت دا ڈر ہے۔ ظاہر بات ہے بندہ جہاد تو قتال تو تاں ہی ڈردا ہے کہ موت دا ڈر ہے کتے جان نہ چلی جائے۔ تو اے میرے پیغمبر اینما تکونوا، جتھے بھی اے ٹر جان گے، جتھے بھی نس لین گے، بھج لین گے، یدرککم الموت، موت تے آ کے رہے گی۔ موت تے جدوں او دا وقت آ گیا انہیں آ کے اپنے پنجے گڑ لینے نے، انہیں اپنے قبضے اندر لے ہی لینے۔ وَلَوْ كُنْتُمْ فِي بُرُوجٍ مُشَيَّدَةٍ، پاویں تسی برج دے اندر جناب بڑے طاقتور کمریاں اور روماں دے اندر چلے جاؤ، برجاں دے اندر پناہ لے لو، شیشے دے محلات دے اندر پناہ لے لو۔ اللہ اکبر۔ اللہ پاویں بولڈ پروف گاڑیاں دے اندر سفر کرو، جدو موت نے آنا تے موت نے آ کے اپنے پنجے گاڑی لینے نے۔ وَإِن تُصِبْهُمْ، اچھا منافقاں دی ایک ہور بھی عادت سی، وَإِن تُصِبْهُمْ حَسَنَةٌ، اگر کتوں کوئی فتح مل جاندی ہے، مال غنیمت نصیب ہو جاندا ہے، يَقُولُوا هَذِهِ مِنْ عِنْدِ اللَّهِ، تے آندے کی سن اے تے اللہ دی طرف ہوئے، اللہ دی رحمت ہے۔ وَإِن تُصِبْهُمْ سَيِّئَةٌ، اگر کتوں کوئی شکست مل جاندی، نقصان پہنچدا، یقولوا من هذه، یقولوا هذه من عندك، نبی علیہ السلام دی طرف اشارے کر کر کے آندے اے نقصان سانو تیری وجہ تو پہنچیا، استغفر اللہ نعوذ باللہ۔ اللہ فرماندے نے اے میرے پیغمبر سونے انہاں نو کہہ دیو کل کل من عند اللہ، نفع بھی رب دی طرفوں، نقصان بھی رب دی طرفوں۔ جدوں کوئی خوشی پہنچی آندے اللہ دا شکر ہو گیا، اللہ دا شکر ہو گیا، تے جدوں کوئی نقصان پہنچتا کہ میرے پیغمبر دی طرف اشارے کر کر کے آندے ہادہی من عندک، اے تواڈے مشورے دی وجہ چوں انج ہویا، اسی تے تانوں کیا سی احد دی جنگ مدینے اندر رہ کے لڑی جائے، لیکن تسی میدان اندر نکلے ہو، اے نقصان تواڈی طرفوں پہنچے آئے۔ اے میرے پیغمبر انہاں منافقین دا منہ بند کرو، انہاں نو کہو کل من عند اللہ، ہر چیز اللہ دی طرفوں، نفع بھی رب دی طرفوں، نقصان بھی رب دی طرفوں۔ اللہ اکبر۔ اللہ فما لہؤلاء القوم، اس قوم کی ہویا لا یکادون یفقہون حدیثا،
اے اللہ اس دے رسول دیاں باتاں نو کیوں نہیں سمجھ دے۔ ہن اگے بات ہے تقدیر دی، پہلے جڑی بات کیتی ہے نا اے بات سی تقدیر دی کہ نفع نقصان دا مالک اللہ، اختیارات دی بات سی۔ ہن اگے بات چلے گی ادب دی، ما اصابک من حسنۃ، اے میرے پیغمبر کوئی بھی تانوں نیکی پہنچے، کوئی بھی اللہ دی طرفوں فضل پہنچے، فمن اللہ، او اللہ دی طرفوں ہے، وما اصابک من سیئۃ، تے کوئی بھی تانوں کتوں تکلیف پہنچے، فمن نفسک، تسی اے ہی کہنا ہے اگر کوئی نیکی پہنچی ہے، اگر کوئی امن پہنچے ہے، اگر کوئی خیر پہنچی ہے، اے ساڈے رب دا فضل ہے، لیکن اگر کوئی سانوں نقصان پہنچیا ہے اے ساڈی تدبیر اندر غلطی ہو سکتی ہے، ساڈے کولوں گناہ ہویا ہے، ساڈے کولوں غلطی ہوئی ہے۔ پیچھے بات تقدیر سی اختیارات دی سی، نفع نقصان دا اختیار اللہ کول، لیکن اگے گل ادب دی ہو رہی ہے کہ اے کہنا ہے کہ جے کوئی کتوں فضل پہنچیا تے رب دی طرفوں، تے جے کوئی غلطی ہو گئی ہے، نقصان پہنچیا تے پھر ساڈی غلطی ہے۔ وَأَرْسَلْنَاكَ لِلنَّاسِ رَسُولًا، اسی تانوں لوگاں واسطے رسول بنایا، وَكَفَى بِاللَّهِ شَهِيدًا، اللہ تواڈے واسطے گواہ ہونے واسطے کافی ہے۔ وَمَن يُطِعِ الرَّسُولَ، جن نے رسول اللہ دی اطاعت کی تھی، فقد اطاع اللہ، انہیں اللہ دی اطاعت کی تھی۔ وَمَن تَوَلَّى، جڑا بندہ رسول دی اطاعت تو پھر گیا، فما ارسلناک علیہم حفیظا، اسی تانوں انہاں تے حفیظ نہیں بنا کے کھلیا، یعنی تواڈے تے لازم نہیں کہ تسی تلوار دی جناب بل بوتے تھے انہاں کولو اطاعت کرواؤ، مرضی انہاں دی اپنی ہے، اطاعت کرن گے تے جنت دے وارث بنن گے، منہ پھیرن گے تے جہنم دا ایندھن بن جان گے۔ وَيَقُولُونَ، تے آندے کی نے طاعتن، ہاں ہاں سی تہاڈی گل من لی، اطاعت کر لی۔ وَإِذَا بَرَزُوا فَإِذَا بَرَزُوا مِنْ عِنْدِكَ، سونیا تہاڈے منہ تے آندے نے اسی تہاڈی اطاعت کر لئی، لیکن جدوں تہاڈے کولوں دور تر جاندے نے، علیحدگی دے اندر جاندے نے، بیّت طائفۃ منھم غیر الذی تقول، پھر آپس دے اندر بیٹھ کے او مشورے کردے نے جڑے تہاڈے خلاف ہون، واللہ یکتب ما یبیتون، جو اے کردے نے اللہ انہاں نو لکھ رہا ہے، فاعرض عنہم، تسی انہاں تو اعراض کرو، وتوکل علی اللہ، اپنے رب تے بھروسہ کرو، وکفا باللہ وکیلا، تہاڈا مددگار رب کافی ہے۔ افلا یتدبرون القرآن، کیا ایک قرآن تے تدبر نہیں کردے، غور و فکر نہیں کردے؟ ولو کان من عند غیر اللہ، اگر اللہ دے علاوہ کسی ہور دی طرفوں اتریا ہوندا، لوجدوا فی اختلافا کثیرا، اگر رب دے علاوہ کسی ہور دا کلام ہوندا نا، اے دے اندر بہت زیادہ اختلاف ہوندا، کتے کوئی گل آکھی ہوندی، کتے کوئی گل آکھی ہوندی، آپس دے اندر موافقت نہ ہوندی، آپس دے اندر جوڑ میل نہ ہوندا۔ ایک قرآن اگر اے دے اندر اختلاف نہیں، آپس دے اندر آیات جڑدیاں ملدیاں نے، ایک لڑی اندر پروئیاں نے، او دی وجہ اے کہ ایک کی رب دا کلام ہے، ایک اللہ دی طرفوں اتاریا ہویا۔ فَإِذَا جَاءَ أَمْرٌ مِّنَ الْأَمْنِ أَوِ الْخَوْفِ أَذَاعُوا بِهِ، اے میرے پیغمبر جدوں بھی انہاں منافقاں دے کول کوئی معاملہ ہوندا ہے امن دا یا خوف دا، انہوں لوگاں دے اندر پھیلا چھڑ دینے تاکہ لوگ ڈر جان، لوگاں دے اندر خوف پیدا ہو جائے۔ اے الاسی مدینے اندر جدوں نویں قدم جاندے پھر نا، کوئی ادھروں خبر آ رہی، کوئی ادھروں خبر آ رہی، تے منافقین دی عادت سی انہوں پھیلا دینا تاکہ لوگاں دے اندر دہشت پیدا ہو جائے، ڈر پیدا ہو جائے۔ اللہ اکبر۔ وَإِذَا جَاءَهُمْ أَمْرٌ مِّنَ الْأَمْنِ أَوِ الْخَوْفِ أَذَاعُوا بِهِ، انہوں پھیلا چھڑ دینے۔ وَلَوْ رَدُّوهُ، اگر انہوں لٹا دین اللہ اور دے رسول دی طرفیں، اللہ دی طرفیں، وَأُولِي الْأَمْرِ مِنْهُمْ، یا پھر امیران دی طرفیں، جڑے لوگ سردار نے، جڑے لوگ سمجھدار نے، انہاں نو لیا کے گل دسی جائے، لَعَلِمَهُ الَّذِينَ، او لوگ جان لین گل نو، یستنبطونہ منہم، جیڑا او دا کوئی اچھا نتیجہ کر لین،
جے اگر گل سچی ہے تو لوگوں دسن، وگرنہ لوگ ایویں دہشت زدہ نہ ہون۔ ولولا فضل اللہ علیکم، اگر اللہ دا فضل نہ ہوندا تواڈے تے، ورحمتہ اور دی رحمت نہ ہوندی، لتبعتم الشیطان تے تسی شیطان دی پیروی کر لیندے، الا قلیلا مگر بہت تھوڑے بچ جاندے۔ اس آیت دا ایک پس منظر ہے، ایک بندہ نا انہیں مدینے آ کے روڑا پا چھڑیا کہ فلاں قبیلہ حملہ کرنے والا ہے، تے نبی علیہ الصلوۃ والسلام نے تیاری شروع کر دی تھی، تے باہر اندر پتہ لگا کہ خبر تے جھوٹھی ہے، تے اللہ نے فرمایا میرے پیغمبر ہر کسی دی گل نو مان کے تے ایویں تیاریاں نہ کریا کرو، پہلے کریا کرو، تصدیق کریا کرو، سمجھیا کرو۔ اگر اللہ اپنی رحمت نہ کردا تے تسی تے شیطان دی پیروی کر لینی سی۔ اللہ اکبر، کتنی بڑی بات ہے، اللہ اکبر۔ فقاتل فی سبیل اللہ، گل مک گئی انشاءاللہ۔ فقاتل فی سبیل اللہ، قتال کرو اللہ دے رستے اندر، لا تکلف الا نفسک وحرض المؤمنین۔ قتال دی سب تو سخت آیت ہے، سب تو سخت قرآن اندر اللہ دے نے رب دے رستے اندر قتال کرو۔ اگر اے میرے محمد تواڈے نال کوئی نہیں جاندا تے تنہا جا کے قتال کرو۔ اللہ اکبر، اللہ اکبر۔ تو آڈے تے فرض ہے، لازم ہے، اگر کوئی نہیں نال جاندا الا نفسا کا، خود اکیلے جاؤ، لیکن وحرض المؤمنین، مومنانو قتال تے ابار دے رہو، انہاں اندر شوق پیدا کر دے رہو۔ اگر جانتے ٹھیک ہے انہوں نے اپنی جنت بنانی ہے، نہ جانتے تو آڈے تے فرض ہے، اکیلے نکلو، اپنی جان قربان کرو، جہاد تو منہ نہیں موڑنا، قتال تو منہ نہیں موڑنا۔ اللہ اکبر۔ وحرض المؤمنین عسى اللہ ان یکف بعث الذین کفروا، قریب ہے کہ اللہ کافراں دے ہاتھ تو آڈے تو روک دے گا۔ انہیں سورت جدو اتر رہی ہے نا 4 ہجری دے اندر، تے 5 ہجری نو غزوہ احزاب ہویا ہے، تے 5 ہجری تو بعد اللہ نے خود ہی کہہ چھڑیا کہ اے میرے پیغمبر، بلکہ نبی رحمت علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ، ہن انہاں کافراں تے کوئی انہاں کول طاقت نہیں کہ دوبارہ تواڈے تے حملہ کرن، ہن تسی انہاں تے حملہ کرنا ہے۔ 5 ہجری غزوہ احزاب تے جدو آئے نے 10,000 12,000 دا لشکر لے کے، اس تو بعد انہاں اندر طاقت نہیں رہی، پھر اللہ دے پیغمبر علیہ السلام 8 ہجری دے اندر جا کے فتح مکہ کیتا ہے۔ اللہ اکبر۔ یا اس اللہ ان یکف باس الذین کفروا واللہ اشد باسا واشد تنکیلا، اللہ پاک فرماندے نے ہن انہاں کول طاقت نہیں رہی، ہن تسی انہاں تے حملے کرو گے۔ ومن یشفع شفاعتا حسنا، چلو انشاءاللہ اگلیاں 2 آیات رہ گئی ہیں، ایک موضوع بھی ایک علیحدہ ہے ہو رہے، انشاءاللہ کل دے درس دے اندر بیان کریں گے۔ اللہ کولو دعا ہے اللہ سانو سمجھنے دی توفیق نصیب فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔